رأيت ثلاثة عالم میں نے ترائے جھنڈے دیکھنے مدروبات علم في المشرق ایک جھنڈا مشرق جگاڑیا گیا ایک جھنڈا مغرب دے وچ گاڑیا گیا تے ایک جھنڈا کعبۃ اللہ شریف دی چھت تے میرے محترم مکرم محبوب علیہ السلام دی آمد تے جھنڈے لگاونا کس دی سنت ہے سید الملائکہ جبریل علیہ السلام نو اللہ نے حکم دتا جبریل جا میرے محبوب علیہ السلام دی آمد تے ایک جھنڈا مشرق دے وچ گاڑ دے ایک مغرب دے وچ گاڑ دے ایک کعبہ دی چھت تے گاڑ دے اس واسطے میں کہہ رہا جبریل آئے جبریل لائے خدا کے جھنڈے ماں بیٹے مولا نے بندے ماں بیٹے مولا نے بندے میلاد دیندا اللہ منایا اے زہرا دا بابا دھرتی تے آیا اے میرے محترم مکرم محبوب علیہ السلام دی ولادت والی رات عرب دے اندر جتنی عورتاں حاملہ سن اللہ کریم نے حکم دتا یحملن ذکورا لکرامت محمد جتنی عورتاں حاملہ سن اللہ نے محبوب علیہ السلام دی ولادت دی خوشی دی وجہ تو تمام عورتاں نو بیٹے بندے نے اس واسطے میں کہہ رہا ماما نو بیٹے مولا نے بندے ملا دیں جیدا اللہ منایا ہے زہرا دا بابا حضرتی پہ آیا ہے جھک جھک کے کرتا کعبہ سلام جدو آئے جگتے خیر الانام جدو جگتے آئے خیر الانام جدو جگتے آئے خیر الانام جھک جھک کے کرتا جھک جھک کے کرتا کعبہ سلام زہرا دا بابا دھرتی تے آئے میرے محترم مکرم جدا محبوب علیہ السلام دی ولادت ہوئی جناب عبد المطلب میرے محبوب علیہ السلام دے دادا محترم آپ فرما دینے میں کعبے نو دیکھے آئے کعبہ امنا پاک دے گھر دی طرف جھک گیا ہے جھک جھک کے کردہ کعبہ سلام جدو آئے جگتے خیر الانام جدو جگتے آئے خیر الانام کعبے نو کعبے آسر جھکایا ہے زہرا دا بابا حضرتی سونے تو جاوے باری حلیمہ سونے تو جاوے باری حلیمہ لٹ لئی خدائی ساری حلیمہ لٹ لئی خدائی ساری حلیمہ خدائی ساری حلیمہ محبوب رب دا جولی جو پایا ہے زہرا دا بابا
اللہ کریم کی بارگاہ میں دعا ہے کریم اللہ میری حاضری قبول و منظور فرمائے کیونکہ علامہ صاحب کافی ٹائم سے سٹیج دی زینت بن چکے ہیں انشاءاللہ انہوں نے زیادہ انتظار نہیں کرا